اچھا۔ جناب میرے بیٹے عمران گجر دی وی ایہہ فرمائش ہے۔ بندے سوہنے ڈھیر جہان تے ہوسن، او تیرا چل لشکارا ہی ہور اے۔ واہ، کیا بات ہے۔ جی، جی، میں لیا جی۔ شاکر مال ترکی توں جناب عمران گجر صاحب۔ رانا عبدالمالک صاحب، توجہ۔ بندے سوہنے ڈھیر جہان تے ہوسن، او تیرا چل لشکارا ہی ہور اے۔ جیندا لٹک کے ٹرنا ہے باہواں دا، ہوندا سجن الارا ہی ہور اے۔ اوئے ہس پوے تاں تیرے ہوٹھاں تے، ہوندا سجن نظارہ ہی ہور اے۔ او متھے لگن حیا تاں شاہ جھک ویندے، تیرا سجن ستارہ ہی ہور اے۔ بڑی مہربانی۔ حاجی صاحب، تینوں تھپ کے بخت حیات سویندے۔ پچھے جانا پوسی۔ جی۔ تینوں تھپ کے۔ نہیں، مشکل ہے، بہت مشکل ہے۔ نہیں، نہیں یار۔ نہیں یار۔ دل کے شیشے۔ جی۔ جی۔ چلو، میں بیٹے دی فرمائش ہے نا۔ ماضی خان بلوچ صاحب، آپ بولو۔ بولو۔ جی، جی، جناب مزمل حسین، آپ بلوال، ہارون حیات بھٹہ صاحب، ضلع منڈی بہاؤالدین۔ کیا بات۔ جناب جی، او بیٹے دی فرمائش ہے۔ جی، جی، ارشاد علی میرے بیٹے خانیوال توں تشریف لے آئے۔ اللہ تعالیٰ انہاں نوں سلامت رکھے۔ اس توں پیارے لگدے ہن جی مہر غلام محمد دے شاگرد۔ ہاں، چنگے پئے لگدے جیہڑے سنگتی ڈھولے دے۔ جی ہاں۔ تے ہک حسن دی ناراضگی، میرا بڑا مشہور شعر ہے۔ جیلے حسن ناراض ہووے نا جی، اوہدی ناراضگی میں تہانوں سنانا بھئی کسے سوہنے ہک دیہوں شام دے ویلے انجے کن چوں جھمکا لاہیا، غصے توں، غصے توں نا، جیویں بندہ غصہ آیا نا تے کنوں ہتھ لاہ کے رکھنی شروع کر۔ انجے کسے سوہنے ہک دیہوں شام دے ویلے، رانا صاحب، بڑا خصوصی منظر ہوندا ہے، شاعر دا تخیل۔ بالکل، بالکل۔ کسے سوہنے ہک دیہوں شام دے ویلے انجے کن چوں جھمکا لاہیا، اللہ دی قسم ہے، اس ویلے چڑھیا ہویا بھا سونے دا لگا بالکل بھوئیں تے آیا۔ واہ۔ شالا حسن حیات ناراض نہ ہووے۔ او جنہاں عاشقاں وی ازمایا، انہاں قبر دی گود وچ ویندیاں تائیں وت جگر توں ہتھ نہیں چایا۔ جیو بابا جی۔ وت جگر توں ہتھ نہیں چایا۔ بھٹی صاحب، بھٹی صاحب۔ شاعرو بھائی، میں تہاڈے اتے سوال پیا کرینا، جتنے شاعر بیٹھے ہو، کوئی دسو چا، ترٹے ہوئے دل چا کے کدے ونجن غریب نمانے؟ کوئی دسو۔ سن، سن، توجہ۔ ترٹے ہوئے دل چا کے کدے ونجن غریب نمانے؟ کوئی تاجر ہے بھا نویاں دے جیہڑا رکھ لے مال پرانے؟ تے اس دور وچ کون حیات رکھے تئیں، کسے سجن غریب دا مان اے۔ بندے مگروں لاہ کے شکر کریندے، بھکھے سجن تے قرض پرانے۔ جداں، آخری شعر جی، جداں لگدے سٹے تاں کملے لوگ ہن جیہڑے آہدن ہوندا کجھ نہیں۔ بڑی مہربانی۔ جداں لگدے سٹے تاں کملے لوگ ہن جیہڑے آہدن ہوندا کجھ نہیں۔ اس ویلے پردہ اندر دیاں کوئی بشر جو سکدا بجھ نہیں۔ تے جیندا ذات حیات نہ ہویا ہووے، ہوندی اس نوں کائی سوجھ بوجھ نہیں۔ او پتہ اسے نوں لگدا ای لڑھدیاں واری، جیندے ہتھ کائی آندی کجھ نہیں۔ جی، مون بیٹا، دسو جی۔ مزمل حسنین جی۔ مٹی دے گھڑے۔ اچھا۔ او بڑے میرا مشہور شعر ہے، بیٹے دی فرمائش ہے بولدی۔ ہک لگدے نوں آکھیا بھئی تہاڈی ڈھونڈ کریندیاں زندگی مک گئی، سچ اندر دا کوئی دسیو ای نہیں۔ صاحب توجہ۔ سجاد زخمی چلا گیا، من لگدا ہے۔ سجاد زخمی۔ جی ہاں جی۔ چلو، ساڈا بیٹا ہے یار۔ چلو، سجن نہیں تاں سجناں دیاں یاداں تاں ہونیاں چاہیدیاں۔ تہاڈی ڈھونڈ کریندیاں زندگی مک گئی، سچ اللہ دا کوئی دسیو ای نہیں۔ ساڈے لوڈ حیات پیاسے رہ گئے، سکے ہوٹھ وتار کیتے ہوئے نہیں۔ او میں تاں ادھر وی تہاڈے سامنے ہم، او مینوں لڑھدیاں کیوں لبھیو ای نہیں۔ پچھے قبراں لمن دا کے فائدہ، جداں جیندیاں سائیں بنے ہوئے نہیں۔ جی جی، جناب ملک حسن۔ کیا بات ہے۔ جناب، مہربانی، thank you. جی، جناب میرے بیٹے ملک عبدالرزاق صاحب۔ مٹی دیا گھڑیا سنبھل کے رہو، ایڈے ڈھاک تے چسکے لائے نہیں۔ مٹی دیا گھڑیا سنبھل کے رہو، ایڈے ڈھاک تے چسکے لائے نہیں۔ اے ہتھاں گوریاں دی، گل ودھنیاں دا، تینوں علم حقیقت ہے نہیں۔ تے تیرے رنگ صورت دی جھلک ملک، پائیدار قسم دی شے نہیں۔ او پراں ویکھ حیات اروڑیاں تے، تیتھوں پہلے آلے بہے نہیں۔ بڑی مہربانی جی۔ کیتے لگدیاں نال مقدر سانجھے، غربت توں آکھ کے پھک مر گئی۔ جناب ملک محمد رمضان کھوکھر صاحب، جناب ملک ظہیر حسین کھوکھر، جناب دیاں محبتاں۔ کیتے لگدیاں نال مقدر سانجھے، غربت توں آن کے پھک بن گئی۔ سدھی بختاں جان کے ونڈ نہ کیتی، اوہدے اچ بن گئی، ایہدے جھک بن گئی۔ تے جھلی بخت دی پیشی، ہاں۔ جھلی بخت دی پیشی غربت دی، اگوں یکدم دیگر آ گئی۔ سنگتاں دے بھرے ہوئے میلے دی، وت ہولی ہولی بدل فضا آ گئی۔ 24 گھنٹیاں تائیں تاں وسدے شہر، میری جندڑی رہ تنہا گئی۔ اوکھے وقت حیات دھکیندے وسن، چلو سنگت دی سمجھ آ گئی۔ اچھا جی، میرے بیٹے ملک محمد اصغر یار بھٹی صاحب اور میرے بیٹے رانا عامر بھون صاحب، ایہہ اس وقت دوست اتھے بیٹھے رل کے، انہاں دی فرمائش ہے۔ تو کسے عاشق سورمے نوں ویکھیا، معشوق دی اکھاں بڑی شان و شوکت دے نال، بڑی آب و تاب دے نال۔ رانا صاحب، منہ پراں نہیں کرنا۔ اتھوں ہر کوئی لنگھ کے ویندا، اس راہ توں ہر کوئی گزریا۔ عاشق ویکھیا، معشوق دی اکھیں دے وچ سرمے نوں بیٹھا، بڑی شان و شوکت دے نال اوٹا لا کے بیٹھا۔ عاشق تڑپ گیا، اس آکھیا، یار، زندگی گزر گئی، اسی اس مقام تے نہ اپڑے جتھے ایہہ گیا بیٹھا۔ او اٹھیا تے ٹردا ٹردا جناب سرمے دے قریب گیا۔ سرمے نوں آہدا ہے، کسے عاشق پچھیا سرمے توں، تیرے بخت دی کے تعریف ہے؟ جناب گجر صاحب، کسے عاشق پچھیا سرمے توں، تیرے بخت دی کے تعریف ہے؟ او بڑیا، جنہاں اکھیں نوں سکدیاں ساڈیاں اکھیاں، اتھے رکھ مانا تشریف ہے۔ سرما آہدا، میں ایڈا سوکھا نہیں آیا۔ اتھے آون کان کوتور اتے بڑی ویکھی اے میں تکلیف اے۔ میرے وانگ حیات سما نہیں سکدا، جد ہووے پیار ضعیف اے۔ جناب حاجی اسماعیل صاحب، اذان ہو گئی؟ آخری شعر جی، آخری شعر، آخری شعر۔ ایہدا جواب سنا کے۔ سرما آہدا، میں ایڈا سوکھا نہیں آیا۔ آہدا، پہلے عشق دی اگ دا سیک پچا، وت سڑ کے ہوویں سواہ۔ وت شوق دے کھرل اچ پسدا رہو، جیہڑی لین نہ دیوی ساہ۔ جداں ہولی ہولی قیمتی نسخے وانگ ہوسی رنگت حیات سیاہ۔ اس ویلے سجن دی اکھ دے وی تینوں بہن دی لبھنی جاہ۔ بڑی مہربانی، اذان ہو گئی ہے جی۔